جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بولو ہر پاسے پرچار ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے امیر غریب تھے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار واہ واہ برکتاں ماہ رمضان دیاں جھوم جاؤ روزے دارو چیخو سبحان اللہ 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 واہ واہ برکتاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں سونے اللہ دے مہمان دیاں واہ واہ برکتاں ماہ رمضان دیاں اللہ اللہ اوے تا رحمتاں والا مہینہ جی اے تا رحمتاں والا مہینہ جی نالے بخشش دا اے خزینہ جی اللہ اللہ روزے دارو سن لو اتقاف والے سن لو رتاں آ گئیاں رب نو منان دیاں راتاں آ گئیاں رب نو منان دیاں رتاں آ گئیاں رب نو منان دیاں واہ واہ برکتاں ماہ رمضان دیاں اللہ اللہ دل مومنہ دے پر نور ہوئے دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے کیویں مسرور ہوئے سن سن کے ایتا قرآن دیا مسلمان قرآن دے نیڑے آؤ پھر کہو مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلام خدا نو جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے پھر کہو میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے یہ قرآن دینل دلوں پیار پاویں یہ قرآن دینل دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن جھوم جاؤ نبی پاک دے پروانے ہو سونے آقا دی زبان ساڑے واسطے قرآن اللہ اللہ سونے آقا دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں
کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں آکھے آپ خدا جبریل تجا آکھے آپ اللہ جبریل تجا میرے سونے نو لے آوے فلک سجدہ ہی نہیں میرے سونے نو لے آ اللہ تن سلامت رکھے میرے سونے نو لے آوے فلک سجدہ ہی نہیں دل نبی دے پیار کولو رجدہ ہی نہیں اللہ اللہ اسے واسطے سی پاکستان دی گلی گلی کہہ رہے ہیں جدو بولیا خدا دو نبی بولیا جدو بولیا خدا دو نبی بولیا جدو بولیا اللہ دو نبی بولیا ایک لفظ بھی کولو نہیں کہدی بولیا جدو بولیا اللہ دو نبی بولیا اپنی مرضی نال نہ بولے اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے جد بھی بولے موتی رولے بنا وحی دل سونا کدی بولیا جد بولیا اللہ تو او فیصلہ بادیا سن صبر بنا دکھ ٹال دے نائی اللہ اللہ صبر بنا دکھ ٹال دے نائی تے صبر دکھان دا دارو صبر بنا اج وچ مصیبت کوئی نہیں بندا وارو صبر کریں گا اللہ بغیر حساب تو اجر عطا فرمائے گا جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے ذرا شوق نال کہو سبحان اللہ میں تواڈے واسطے مدینے دی دعا کر لگا جے توجہ فرمانا جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے بڑا پیارا جملہ توجہ فرمانا ایمان تازہ ہو جائے میں سنے مدینے تے جدو پہلی نظر پیندی میں سنے مدینے تے اللہ تنو سارے نو مدینے لے جائے اللہ ایسے مہینے لے جائے میرے ویر نو میرے نال لے جائے اچھی آمین کہو اللہ حج تے لے جائے اللہ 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 بڑا پیارا جملہ ہے میں سنے مدینے تے جدو پہلی نظر پیندی میں سنے مدینے تے جدو پہلی نظر پیندی کی دے جی کار دائے ہو جائے قربان مدینے تے جی کار دائے ہو جائے قربان مدینے تے جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بڑا پیارا جملہ توجہ فرمانا ذرا سنا دیا مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دیوے
مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دیویں اینا ساریا میرے ویران لئی اینا ساریا میرے ویران لئی اونا ساریا بہنان لئی سامان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے میرے پاک نبی مکے دے کافران دے سائے مدینے جا رہے نے ابو بکر بھی نال نے رضی اللہ تعالی تے مندر کیے توجہ فرمانا درا آقا قدم مدینے وال پڑ دے نے تے پچھے مڑ مڑ کے مکے وال وے دے نے مکے دیاں دیواراں نظران دیاں مکے دے دروں دیوار نظران دے آپ دیاں کھیاں ڈول پہ دیاں نے نبی دیاں کھیاں چانسو آ جان دے مکہ مکرمہ دے دروں دیوار وے کے نبی پاک دیاں کھیاں ڈول پہ دیاں اللہ واللہ اللہ حضرات بابے سمسام نے بڑی پیاری گل کی تھی بابے سمسام نے میرے پاک نبی دے جذبات دا ترجمہ کیتا ہے چاندہ سی دل اے تھے پڑھدا نمازاں میں چاندہ سی دل اے تھے پڑھدا نمازاں میں اللہ دے اگے ہی کردہ نظران نیازاں میں تے لوگاں دے کنی پاؤندا اے نیک آوازاں میں پر قوم نہیں پیارے تیری نیک خمیر دی چوک وسندی ڈٹھی جگاند پیر دی تے عالم کیے ٹر پیا مسافر اکھیں ہنجو نے کیریاں ٹر پیا مسافر اکھیں ہنجو نے کیریاں چک لیاں اللہ اے تو رزق دیاں ٹیریاں ہن کرسان دوارا زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری گل تقدیر دی چوک وسندی ڈٹھی جگاند پیر دی محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی سونی سیرت تو قربان جاواں مکے دے کافر ظلم سی کمان دے مکے دے کافر ظلم سی کمان دے آقا دیاں راواں چکنڈے بچان دے اونا لئی بھی رو رو کے منگیاں دعاواں اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں محمد دیاں کی تعریفاں سناواں آقا دے روزے تے رحمت برس دی آقا دے روزے تے رحمت برس دی دیدار او دلو پہ دنیا درس دی او دے قدمان دی مٹی میں سرما بناواں او دے قدمان دی مٹی میں سرما بناواں محمد دیاں کی تعریفاں سناواں عظمتاں کی سناواں ماں دیاں اوے تار دندیاں جے دعاواں ماں دیاں تار دندیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں لال پیارا جب تائیں کار نہیں آ جاوندا لال پیارا جب تائیں کار نہیں آ جاوندا رین بوہے تے نگاواں ماں دیاں رین بوہے تے نگاواں ماں دیاں تار دندیاں نے دعاواں ماں دیاں اوے عظمتاں کی سناواں ماں دیاں جملہ بڑے دھیان نہ سننے والا ہے رو پے پیارے نبی محمد مصطفیٰ رو پے پیارے نبی
محمد مصطفیٰ یاد جد آیاں جدایاں مادیاں یاد جد آیاں جدایاں مادیاں عظمتہ کی سناواں بولو مدینے کے اور جانا جے مدینے تسی تھکے لگ دے منو اللہ تانوں توڑ مدینے لے جائے مدینے کے در و دیوار اور بازار اچھی ہے اور بازار اچھی ہے پھولوں کے تو کیا کہنے وہاں کے خار اچھی ہے وہاں کے خار اچھی ہے وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے اچھی کہو سبحان اللہ میں گل مدینے پاک دی کرے اللہ تن مدینے لائے جائے وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے یہاں کے اچھے اچھوں سے او فیصل آباد والے پنجاب والے پاکستان والے یہاں کے اچھے اچھوں سے وہاں بیمار اچھی ہے وہاں بیمار اچھی ہے مدینے کے در و دیوار اور بازار اچھی ہے اور بازار اچھی ہے پھولوں کے تو کیا کہنے وہاں کے خار اچھی ہے وہاں کے خار اچھی ہے بڑا پیارا جملہ میرے آقا کے سب ساتھی اچھے ہیں سارے نہیں بولے اچھی بولو میرے آقا کے سب ساتھی میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں لیٹے ہیں جو پہلو میں سوئے ہیں جو دامن میں وہ دونوں یار اچھے ہیں وہ پیارے یار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھی ہے اور بازار اچھی ہے